ਹੁੰਦੇ ਪਏ ਨੜਕਾ ਘੁੰਮ ਲਵੇ ਸਾਰਾ ਸਹੀ ਹੈ ਹੁੰਦੇ ਪਏ ਨੜਕਾ ਘੁੰਮ ਲਵੇ ਸਾਰਾ सही है اللہ دے حضور درد دل نال دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے آمین جس ذوق جس محبت دے نال احباب جماعت نے اور خصوصاً نوجوانوں نے اس پروگرام کا انتظام و اہتمام اور انعقاد کیتا ہے اللہ انہاں دیاں کاوشاں کوششاں محنتاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے آمین اور ساڈے سارے دی نجات کا ذریعہ اور سبب بنائے آمین دنیا کے اندر بسنے والا ہر فرد اچھا ہوئے یا برا ہوئے بد ہوئے یا نیک ہوئے قرآن سنیا اور اتنی بس نہیں کتنے خوش نصیب نے جنہوں نبی پاک علیہ السلام نے یہ شرف عطا فرمایا آپ فرماتے نے جنہیں منو ویکھ لیا ایمان دی حالت اندر قربان جاواں معمولی بات نہیں جنہیں منو ویکھ لیا ایمان دی حالت اندر اللہ نے او دے تے جہنم دی آگ نو حرام فرمایا کتنا بڑا اعزاز اللہ نے نبی پاک نے صحابہ و غلامان و عطا فرمایا اور میں کہا کرنا انہاں دی اور کوئی شان بھی بیان نہ کیتی جائے کوئی آیت نہ پڑھی جائے کوئی حدیث نہ پڑھی جائے اے سب تو بڑا اعزاز ہے کہ انہاں نبی پاک علیہ السلام دا چہرہ تکیا ایمان دی حالت اندر سبحان اللہ اور سونےو ویکھن وچ بھی فرق ہے ویکھن نو نبی پاک علیہ السلام نو ابو جہل نے بھی ویکھیا حضور نو ابو لہب نے بھی ویکھیا آپ نو عتبہ تے شیبہ نے بھی ویکھیا ویکھن وچ فرق ہے ویکھنا اونجے جویں صدیق نے ویکھیا جویں پیارے فاروق نے ویکھیا عثمان و حیدر نے ویکھیا اور اللہ جلال نے اسے واسطے قرآن دے اندر اعلان فرمایا اللہ جلال فرماندے نے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ اے او خوش نصیب نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ جنہ نبی پاک علیہ السلام دیاں سے عرضاں کیتیاں اللہ فرماتے نے اونا دی طرح ایمان لے آؤ گے تے تواڈا ایمان قابل قبول ہے اللہ دے دربار اندر تاؤں دی ویلیو ہوئے گی اللہ دے دربار اندر تاؤں دی اہمیت ہوئے گی رب دے دربار اندر تاؤں دی حیثیت ہوئے گی اور صدقے جاواں آپ علیہ السلام نے فرمایا جنہیں ایمان دی حالت اندر مینوں تک لیا ویکھ لیا اللہ نے عہدے تے جہنم دی آگ نو حرام فرما دیتا ہے اور سونےو
ایتھے ہی بس نہیں، آپ کا فرمان گرامی میرے پاک پیغمبر دی زبان نبوت تو نکلے الفاظ عام کسے مولوی دی خطابت دا رنگ نہیں، کسے شاعر دی شاعری دا رنگ نہیں، کہ اس زبان جو پاک پیغمبر علیہ السلام دی زبان اقدس ہو، اس زبان جو یہ الفاظ نکلے نے جو نبی اپنی مرضی نال نہیں بلکہ کائنات دے رب دی مرضی نال بول دے، اس نبی پاک دی زبان نبوت دے الفاظ جنہ بارے خود قرآن کہہ رہا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اس زبان دے لاہوریو، اس زبان نبوت جو نکلے الفاظ نے جڑے جدوں بول دے نے اللہ دے آرڈر نال بول دے نے، جدوں بول دے نے اللہ دی وحی نال بول دے نے، سبحان اللہ۔ آپ فرما رہے نے جنہیں مینوں ویکھیا او دے تے اللہ نے جہنم نو حرام کر لیا، ایتھے ہی بس نہیں بلکہ آپ فرما دے نے جنہیں مینوں ویکھن والے نو ویکھ لیا، جنہیں مینوں ویکھن والے نو ویکھ لیا، اللہ نے عہدے تے بھی جہنم نو حرام فرما دیتا ہے، سبحان اللہ۔ یعنی پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نو اللہ نے شرف عطا فرمایا۔ آج اسی آنے میں جناب سامنے بیٹھ کے بھلا مولانا صاحب دے واز سندا رہیا، میں سامنے بیٹھ کے بھلا خطیب صاحب دیاں وازاں سنیاں، میں سامنے بیٹھ کے حضرت یزدانی شہید دے بیان سندا رہیا، میں سامنے بیٹھ کے حضرت علامہ دے بیان سندا رہیا، لو جی میں سامنے بیٹھ کے بھلا شیخ الحدیث دیاں وازاں سنیاں، انہاں دی زبانوں میں اللہ دا قرآن سنیا۔ ہاں بڑے احساس والی بات ہے، بڑے منصب والی بات ہے، علماء کرام اولیاء دی زبان کو اللہ دا قرآن سنیا جائے، اور یار انہاں دی قسمت مقدر دے کیا کہنے جنہاں سامنے بیٹھ کے قرآن مصطفیٰ کو رسول جنہاں سامنے بیٹھ کے جنہاں سامنے بیٹھ کے قرآن میری سرکار کو سنے صلی اللہ علیہ وسلم، شاگردی جنہاں نے پیارے دی کی، شاگردی جنہاں نے پیارے دی کی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، آقا دے سونے دوارے دے بیتی، اشارے تے بیتی، آقا دے سونے دوارے تے بیتی، اور نبی جی دے فوجاں قطاراں دے ساتھی، نبی جی دے فوجاں قطاراں دے ساتھی، اور لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی۔ جنہوں کسے مولوی دا ساتھ مل جائے وہ دی اٹی زمین دے نہیں لگتی،
جنوں کسے خطیب دا ساتھ لب جائے او دی اٹی زمین تے نہیں لب دی او جنہاں نو ساتھ آمنہ دے نال دا محبوب علیہ السلام آپ دی صحبت ملے آپ دی مجلس ملے اب کیسا پیارا منظر ہوئے گا بے نزدے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا بن دیکھے فدا آج اسی حضور کو بیکھیا نہیں اور یہ کوئی میں ساتھ اسا محبوب کو تکیا دعا کرو اللہ اسی بڑے گناہگار بڑے خطاکار بڑے سیاکار سونیا تینوں تیری کریمی دا واسطہ ہی کتے خواب وچ محبوب دا آمین اسا ویکھیا نہیں لیکن جتھے محبوب دی بات آ جائے او دے مقابلے اندر ماں باپ ہوئے بہنا بھرا ہوں رشتہ دار ہوں زنو فرزند ہوں عزیز و اقارب ہوں کائنات دی ہر شہر چھڑ دینے ہم مصطفیٰ چھڑ دینے نہیں اور نبی باپ دی محبت عقیدت عالم یہ مسلمان گیا گزرے تو گیا گزریا مسلمان جنہیں کدی نماز نہ پڑھی ہوئے مسجد کا دروازہ نہ کدی لان کے بیٹھیا ہوئے وہ دے سامنے وہ دی ماں نو گال کٹو شاید برداشت کر جائے وہ دے باپ نو برا آکھو شاید برداشت کر جائے وہ دے کسی رشتہ دار نو گال کٹو شاید دوبارہ کر لے وہ دے سامنے مصطفیٰ دی شان ذرہ برابر گستاخی کرو مر جائے گا نبی دی شان وچ گستاخی برداشت نہیں اسی یہ منظر دیکھیا نہیں سلمان رشدی شاید تسی نہیں جانتے ایک مرتد ہونے والا شخص آج تو کچھ عرصہ پہلا انہیں نبی پاک دی شان اندر گستاخی کی قرآن دی شان اندر نبی پاک علیہ السلام دی شان اندر گستاخی دا ارتکاب کیتا تے لکدا چھپدا نس گیا یورپی ممالک دے اندر کل ایک مسلمان نوجوان اتھوں کا مقامی مسلمان انہیں چاقوان دے بار کر کے فاصلے جہنم کر جڑا نبی دا گستاخ ہے ایتھے بھی ذلیل ہے تے اگے بھی ذلیل اساں نبی پاک کو ویکھیا نہیں اسی حضور دی گستاخی برداشت نہیں کرتے جنہ میرے محبوب نو تکیا ہے بلندے کے فدا دے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام ایک سمت عمر ایک سمت علی ایک سمت عمر ایک سمت علی صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ ان جگمگ جگمگ تاروں میں ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ابو بکر و عمر عثمان و علی ابو بکر و عمر عثمان و علی اور سارے صحابہ دو زموں جب بیٹھے ہوں گے مجلس میں جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا جب بیٹھے ہوں گے مجلس میں دربار
کا عالم کیا ہوگا اور کھائی ہے قسم خود اللہ نے کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا اللہ جلال ولی کرام فرما رہے ہیں انہا غلامان مصطفیٰ دے بارے نبی پاک دے انہا پیارے صحابہ دے بارے فرمایا جزاؤہم دنیا بھی اندر کتے مارا نے کتے مصیبتاں نے کتے آزمائشاں نے کتے پریشانیاں نے کتے امتحان نے فرمایا جزاؤہم عند ربہم اللہ ذوالجلال کی طرفوں انہاں نو جزا ملے گی کی جنات تجری من تحتہا الانہار ایسا جنت لبے گا جدے وچ دودھ دیاں نہراں پیاں چلدیاں ایتھے 200 روپے کلو تے او بھی ادھا پانی پانی والی گل ہی پرانی ہو گئی ہن ساڈے حال تے اللہ رحم فرمائے پتہ نہیں اسی کی کھادی پیتی سن تے کی سانوں کھوائی جاندے نے اللہ ساڈے حال تے رحم آمین ادھر کی اللہ نے ایسے جنت ایسیاں نہراں تیار کیتیاں نے جڑے دودھ وچ ملاوٹ ایتھے 2000 روپے کلو شہد گڑ دا سیرا اوتھے رب نے شہد دیاں نہراں چلا جنات تجری من تحتہا الانہار اللہ ذوالجلال فرماتے نے ایسے جنت ایسے بہشتے بڑی اسائے نوازتے تیار فرما دیتے ہیں اور یار کیسا پیارا منظر ہوئے گا ایک صاحب دل نے نا اپنی محبت دا کیمرہ فٹ کیتا ہے اور میں اسی داستے کہا کرنا نبی پاک علیہ السلام دے صحابہ دا عام ساڑھے تو آٹھے لوگاں دا فرق ہی نہیں نبی علیہ السلام نے فرمایا تواڈے وچوں کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا خرچ کرے احد پہاڑ وہ 5-6 کلومیٹر چوڑا ہے تے کوئی 12-13 کلومیٹر لمبا ہے اتنا بڑا احد پہاڑ نبی علیہ السلام فرماتے ہیں تواڈے جو کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا خرچ کرے تے میرا صحابی جوان دی ایک مٹھ خرچ کرے سبحان اللہ یہ معمولی فرق ہے احد پہاڑ جنہ سونا 2 لاکھ سونا تولا ہو گیا ہے 1.5 لاکھ نو تولا نبی علیہ السلام فرماتے نے احد پہاڑ جتنا سونا اگر تواڈے جو کوئی اللہ دے راہ وچ صدقہ کرے خرچ کرے تے او دے مقابلے اندر میرا صحابی ایک جوان دی مٹھ اللہ دے راہ وچ صدقہ کرے اسی او دے ثواب نو پھر بھی نہیں پا سکتے پیغمبر علیہ السلام دے غلام اور نبی پاک علیہ السلام دے صحابہ اچھا اندازہ کرنے والی گل ہے اسی اینا کچھ کر کے نمازاں روزے وہ حج کرتا ہے عمرے کرتا ہے صدقے کرتا ہے زکاتاں دیندا ہے پھر مر جانا سارے سدائے تے کسے پہ نہیں رہنا پھر اگے قبر دا معاملہ پھر حشر دا معاملہ پھر اللہ قسمت چنگی کرے تے جنت وچ ٹر جانا ہے جنت وچ رب العالمین مومناں نو
اور بھی بڑیاں نعمتیں عطا فرمان کے بطور خاص دو نعمتیں بڑیاں خاص عطا نے کیڑیاں نمبر 1 اللہ ذو جلال والاکرام جنتیاں نو اپنا دیدار کران گے نعمت اللہ جنتیاں سے آواز کر دے میں سونیو اسی رب نو ویکھاں گے آپ فرماندے نے 14ویں رات دا چاند چڑھیا ہوئے کہ ویکھ لیندے ہو ویکھ لیندے ہاں پر میں اکھاں کو تکلیف تے نہیں ہوندی جی نہیں فرمایا جی میں 14ویں رات دا چاند ویندے ہو ایویں جنت وچ اپنے رب نو ویکھو ایک نمبر 2 دوسری اللہ دی خاص مہربانی فرمایا جنتیو جی رب جی فرمایا ہور کسے شاید دی لوڑ اللہ ہر شاید بات ہوئے نہیں پھر بھی یا اللہ ہر شاید بات ہوئے اچھا ایتھے دنیا تے اسی اپنے پرونیاں تے نخرے بھینے ہیں مہمان آ جانا بھائی جان پیپسی پیو گے سیمنر پیو گے کوکو کولا پیو گے دودھ سوڈا پیو گے کی پسند فرماؤ گے کئی پرونے ایڈے کمرے ہوندے نے وہاں نے کھانا تے بڑا ودیا کھوایا سو بھوکا نہیں سو پوچھیا کھانا بڑا ودیا کھوایا نے بھوکا نہیں نے پوچھیا اللہ ایتھے نخرے اسی ایک دوسرے دے وینے جنت وچ نخرے رب ویکھے اللہ فرمان کے کسی ہور شے دی لوڑ ہے دے یا اللہ ہر شے واسطے ہوئے فرمایا آؤ میں تانوں ایسی چیز عطا کراں جڑی اس تو پہلا تانوں جنت وچ بھی میسر نہیں آئے جی مالک اللہ فرمان کے خوش ہو جاؤ آج دے بعد میں تواڈے تے ناراض نہیں ہوں میں تواڈے تے راضی رہاں گا پر ایک گل سانو کدوں نہیں ہے مر جانا ہے قبر جانا ہے پھر اٹھنا ہے پھر حشر ہونا ہے پھر جا کے کتے جنت لبنا ہے کہ نبی پاک دے غلام ہونے کہ جڑے زمین تے چل دے نے مکے دیاں گلیاں مدینے دیاں گلیاں اے اللہ فرما رہے نے رضی اللہ عنہم نبی دیو غلاموں میں دنیا سے تواڈے تے راضی ہو بڑا پیارا منظر جدوں اللہ دی رضا تے سرٹیفکیٹ مل جانے نے جنتیاں نعمتاں رونقاں تے بہاراں مل جانے نے اور صاحب دل نے اپنی محبت دا کیمرہ فٹ کیتے ہندا وچ جنتاں دے عجب نظارے ہون اللہ سانو بھی نصیب آمین اولی اولی آمین آمین اللہ جی میں ایتھے کٹھیا کیتا دے جنت الفردوس جے کٹھیا آمین سونیا اینتی نبی پاک دے حوض کوثر تے کٹھیا آمین وچ جنتاں دے عجب نظارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون وچ جنتاں دے عجب نظارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے تے گل بڑی پیاری کر دے نے پوچھی ہوئی مچھی دی مہمانی ہوے گی پوچھی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی ساکے مچھی دے لذیذ دے کرارے ہون گے ساکے مچھی دے لذیذ دے کرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے داڑھی مچھ کولو شکل بے نیاد ہوے گی سارے جنتی کلین شیپ ہوں سارے جنتی کلین شیپ حدیث تے جڑے الفاظ ہیں جردن مردن بغیر مچھوں تے بغیر داڑھیوں اچھا او دے واسطے ایتھے کچھ نہ کچھ کرنا ہے ایتھے شکل اینی دی بناؤ گے حوض کوثر تے جائیے نبی پاک پہ کے پہچان لین کوئی میرا اپنا ہی آیا
ایتھے شکل انج دی بنائیے محبوب دے حوض کوثر تے جائیے تے محبوب پہچان لین کوئی اپنا ہی بیلی آیا میں قربان جاواں داڑھی مجھ کو شکل بینے آد ہوے گی حسن یوسف دا تابوت دی آواز ہوے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے سبحان اللہ ایک وڈیری دی عمر دی بی بی نبی پاک علیہ السلام دے کول آئے آکے عرض کر دیے سونیو ساڈے لئی بھی دعا کر دیو اللہ سانو بھی جنت عطا فرما دے کہ نبی پاک علیہ السلام فرماندے نے بی بی بڈھیاں جنت وچ کوئی نہیں جانا بڈھیاں جنت بابیو چھٹی بڈھیاں نہیں جنت جانا بی بی پریشان آندی ہوئے گی سونے ہوں اسی کو جان کے بڈھے ہوئے بڈھیاں ہونوں کی دا جی کرتا ہے کائنات امام علیہ السلام مزاح فرماندے لیکن شریعت دے دائرے وچ بیٹھ نبی پاک علیہ السلام نے تبسم فرمایا آپ فرماندے نے اس بی بی نو جا کے دسو بی بی جنت وچ بڈھیاں بن کے نہیں جانا بلکہ بڈھیاں نے بھی جوان بن کے جانا اور ہر جنتی سارے جننے جنتی ہونے نے ہر جنتی دا قد بابا جی آدم جتنا حضرت آدم علیہ السلام دا قد 60 ہاتھ سی اور 90 فٹ بنتا ہر جنتی دا قد بابا جی آدم جنہ حسن جناب یوسف جنہ اور نبی علیہ السلام فرماتے ہیں میں جب معراج تے گیا نا اور نبیان نال بھی ملاقات ہوئی کہ حضرت یوسف علیہ السلام نال بھی میری ملاقات ہوئی آپ فرماتے ہیں میں نے کیا یوسف بڑے ہی سونا سی سونے کنے کو خوبصورت آپ فرماتے ہیں انج لگدا سی اللہ نے جنہ دنیا دا حسن پیدا کیتا ہے ادھا حسن کلے یوسف نو دے سکتا اتنے خوبصورت حضرت یوسف علیہ السلام لے کر ایت نبی پاک علیہ السلام دا پیارے اپنے بھائی یوسف علیہ السلام نال ایت پیغمبر علیہ السلام دی آج دی انکساری ہے ورنہ میری تے تواڈی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی فرمایا کر دیا سن مصر دیاں عورتاں نے یوسف علیہ السلام دا حسن ویکھیا اپنے ہاتھاں دیاں انگلاں کٹ لئیاں تے کتے میرے محبوب نو ویکھ لیندیاں تے اپنے کلیجے کٹ لیندیاں نبی علیہ السلام فرماندے نے ہر جنتی جننے بھی ہونے نے ہر جنتی دا قد بابا جی آدم جنہ حسن جناب یوسف جیسا عمر جناب عیسیٰ والی یہ آواز حضرت داؤد والی بڑی پیاری تھی بڑی سریلی آواز سے حضرت داؤد علیہ السلام دی